من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولو أن أهل القرى آمنوا واتقوا لفتحنا عليهم بركات من السماء والأرض ولكن كذبوا فأخذناهم بما كانوا يكسبون سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد انتہائی قابل احترام فصیح اللسان مبلغ توحید و سنہ حضرت مولانا علم الدین صاحب مدہ ظلہ العالی قابل صد احترام بزرگوں بھائیوں موحد دوستوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جواب میں نہیں سنا، ناراض تو نہیں بیٹھے؟ پہلی مرتبہ تساں بزرگاں اور دوستاں دی خدمت وچ اللہ رب العزت نے حاضر ہون دا موقع عطا فرمایا ہے۔ خلوص دل نال دعا فرماؤ کہ اللہ پاک ہر قسم دی ضد، ہر قسم دا حسد، ہر قسم دے تعصب کول ہٹ کے محض اپنی رضا دی خاطر حق بیان کرن دی توفیق عطا فرماوے۔ تساں جتنے بھی بزرگ موجود ہو اللہ دے گھر وچ، جتنے بھی دوست موجود ہو اللہ دے قرآن و نبی علیہ السلام دے فرمان دا آواز سنن واسطے، میں تساں ساریاں بزرگاں وچوں، ساریاں دوستاں وچوں، سارے احباب وچوں صرف ایک بندہ منگدا جڑا اللہ دے گھر وچ کھلو کے اپنے سینے تے ہاتھ مار کے اے آکھ دے کہ میری جتنی زندگی گزر گئی ہے
میری گزری ہوئی زندگی دے اندر پریشانی کدی نہیں آئی. ایک بندہ جی میں صرف ایک بندہ منگا ہے کوئی نہ بزرگاں وچوں کوئی بزرگ اپنے سینے تے ہاتھ مار کے اے نہیں آگ سکدا کہ میری زندگی دے وچ پریشانی کدی نہیں آئی. نوجواناں دے وچوں کوئی نوجوان اے نہیں آگ سکدا کہ میری زندگی دے اندر پریشانی کدی نہیں آئی. تجربے کاراں وچوں کوئی تجربے کار اے نہیں آگ سکدا کہ میری زندگی وچ پریشانی کدی نہیں آئی. اہل علم وچوں کوئی علم رکھن والا نہیں آگ سکدا کہ میری زندگی وچ پریشانی کدی نہیں آئی. نہ میں کوئی اجازت دیو دولت منداں وچوں کوئی دولت مند دعویٰ نہیں کر سکدا. میں کوئی اجازت دیو امیراں وچوں کوئی امیر اے دعویٰ نہیں کر سکدا. جائیدادیاں وچوں صاحب جائیداد بندہ اے دعویٰ نہیں کر سکدا. حسینہ وچوں کوئی حسین اے دعویٰ نہیں کر سکدا. سونیاں وچوں کوئی سونا اے دعویٰ نہیں کر سکدا. جمیلاں وچوں کوئی جمیل اے دعویٰ نہیں کر سکدا. اچھی قوم دے بندیاں وچوں کوئی اعلیٰ قوم دا بندہ اے دعویٰ نہیں کر سکدا کہ میری گزری ہوئی زندگی دے اندر پریشانی کدی نہیں آئی. یا جتنی اللہ نے عمر میری لکھی ہے میری اگو آون والی عمر دے اندر پریشانی کدی نہ سی. کوئی بندہ اے دعویٰ کر سکدا جیرے ویلے میری زندگی بھی پریشانیاں دے نال بھری ہوئی ہے تہاڈی زندگی بھی پریشانیاں دے نال بھری ہوئی ہے. ساڈے وچوں کوئی بندہ اے نہیں آکھ سکدا کہ ساڈی زندگی وچ پریشانی کدی نہیں آئی یا اگلی ساڈی زندگی دے وچ پریشانی کدی نہ سی. ول ہن سوچنا اے ہے کہ پریشانیاں آندیاں کیوں ہیں. گل سمجھی نے یہ بولی سمجھے دے پے ہو نا. تے چپ کر کے باہن نال میں کو خطرہ پوندا ہے بھئی میری گل سمجھے دے نہیں. تو کئی علاقوں کے وہنے ہیں تو آدھے نا بھائی چپ کر کے سنن دی عادت. اتنا وہ عادت نہیں. میری زندگی وچ پریشانی کیوں آئی تہاڈی زندگی وچ پریشانی کیوں آئی. سارے ملک دے اندر قتل سارے ملک دے اندر ڈاکے سارے ملک دے اندر بے ایمانی سارے ملک دے اندر سیلاب دے خطرے سارے ملک دے اندر بارشاں دی صورت وچ عذاب سارے ملک دے اندر بھرا دا دل بھرا دے نال نہیں پیا جڑدا. سارے ملک دے اندر رشتے داراں دے دل ایک دوجے دے نال ملے ہوئے نہیں. دوست دے نال وفا نہیں پیا کریندا. بھرا نال چنگائی نہیں پیا کریندا. رشتے داراں دی وفا آپس دے اندر ختم تھی گئی ہے. اس کو ود کے پریشانی ہور کے اسی کہ گھر دے اندر بھی امن نہیں. گھر تو باہر نکل تا گلی وچ امن نہیں. گلی چ ترقی کر تا محلے وچ امن نہیں. محلے چ نکل تا شہر وچ امن نہیں. شہر چ نکل تا ضلع وچ امن نہیں. ضلع وچ نکل تا صوبے وچ امن نہیں. صوبے وچ نکل تا ملک وچ امن نہیں. نہ ملک تو باہر نظر مار پوری دنیا دے اندر امن نہیں. ایک دہشت گرد ایک بم بکیندا ہے سینکڑا بندے دے جسماں دے ٹکڑے اڑ ویندن سینکڑا تے ہزاراں بندے معذور ہو ویندن. اے ایکسیڈنٹاں دے اندر حادثے کیوں لوگ پریشان کیوں اے مصیبتاں آئیاں کیوں ان. اللہ کریم نے قرآن وچ فیصلہ کیتا ہے جے تو نہیں انسان گناہ چھڑے سن نہیں میں اللہ کریم پریشانیاں ختم کرے سن. تو تے میں اللہ دی نافرمانی کروں میں گناہ کراں اللہ دی نافرمانی کراں میں بغاوت کراں اللہ دا آکھا نہ مننا. اللہ قانون کچھ بناوے میں خدا دا قانون کچھ توڑاں. اللہ فرماوے غلط کم نہ کر میں آکھاں میں کرے ساں. اللہ فرماوے کوڑ نہ مار میں آکھاں میں مرے ساں. اللہ فرماوے حرام نہ کھا
میں آکھاں کھاساں. اللہ کریم فرماوے خیال کرے دوجے دے حق دے اندر تے برا نہیں سوچنا. میں برا بھی سوچاں, خدا دا حکم بھی نہ مننا, اللہ دی نافرمانیاں بھی کراں, میری زندگی گناہاں دے نال بھری پئی ہوے تے وقت میں آکھاں جی پریشانیاں ساڈیاں ختم نہیں تھیندیاں جب تک انسان خدا دی بغاوت نہ چھوڑن, جب تک انسان اللہ دی نافرمانی نہ چھوڑن, جب تک انسان اللہ دے قانون کو توڑن دی او وعدہ تے عہد نہ کرن, او تو نہیں اللہ کریم انساناں دی زندگی دیاں پریشانیاں ختم کریندا نہیں. پریشانیاں ختم تاں تھیندیاں انسان گناہاں تو بچ کے راوے. جڑا انسان گناہاں تو بچن دی کوشش نہیں کریندا زندگی چ امن نصیب ہو سکدا. اللہ کریم فرمانے لو ان اہل القرآن آمنوا لو ان اہل القرآن آمنوا واتقوا لفتحنا عليهم بركات من السماء والأرض ولكن كذبوا فأخذناهم بما كانوا يكسبون. اللہ کریم فرمانن جے کر وستیاں دے راون والے لوگ, وستیاں دے باشندے, امیر لوگ, دولت مند لوگ, غریب لوگ, اچیاں قوماں دے بندے یا چھوٹیاں قوماں دے بندے, جنہاں دے دل دے اندر خیال آئی کہ ہائے ساری زندگی دے اندر اللہ کریم دی طرفوں برکت نہیں آندی پئی, سارے رزق دے اندر برکت نہیں آندی پئی, ساری کمائی دے اندر برکت نہیں آندی پئی, ساری گھر دی زندگی دے اندر برکت نہیں آندی پئی, ساری باہر دی زندگی دے اندر برکت نہیں آندی پئی. اللہ فرما دے او برکتاں منگن والے ہو تے پریشانیاں دا علاج منگن والے ہو. آؤ میں اللہ کریم قرآن جے تانوں پریشانیاں دا علاج دساں. لو ان اہل القرآن آمنوا واتقوا لفتحنا عليهم بركات من السماء والارض. اگر وستیاں دے راون والے لوگ دو شرطاں نو پوریاں چا کریں دے تے میں اللہ کریم بھی قسم کھا کے آکھدا پیاں انہاں نو منگن دی لوڑ نہ پوے ہا. میں اللہ کریم آسمان تے زمین دی طرفوں برکتاں دے دروازے آپ کھول لیواں ہا. لنڈی دے روشن ضمیرو درد دل بیان کرن واسطے آیا. اے خالی آواز سناونا مقصود نہیں, دو چار چٹکلے سنا کے ٹر ونجنا مقصود نہیں. درد دل تہاڈی خدمت وچ پیش کرن واسطے آیا. اج ہر بندہ پریشان ہے, دل دا اطمینان نصیب کوئی نہیں. لوگ مولویاں کول بھج کے آندن مولانا دل دا اطمینان ساڈا چلا گیا ہے, نرم گرم بستر دے اوتے بندہ ستا ہوا ہے لیکن دل کو سکون کوئی نہیں. جائیداد والے کول پوچھو تا سکون کوئی نہیں, پیسہ نال جیب بھری ہوئی ہے پر دل دا سکون کوئی نہیں. آدن مولانا کچھ علاج رسوا, علاج میں کے دسنا اللہ کریم دے قرآن تو وج کے تا علاج کوئی نہیں دس سکدا. اللہ فرما دے آمنو واتقوا لفتحنا علیہم
برکات من السماء والارض، اے دو شرطاں پوریاں چا کریں دے تا میں اللہ کریم ایک برکت نازل نہ کرا، برکات انہاں دے ٹران وچ بھی برکت ہویا، انہاں دے کھاون وچ بھی برکت ہویا، انہاں دے باہن وچ بھی برکت ہویا، آون تے ونجن دے وچ بھی برکت ہویا، لین دین دے اندر بھی برکت ہویا، کاروبار تے تجارت دے اندر بھی برکت ہویا، برکات علماء جاننے جو جمع دا سیگا تا استعمال کیتا ہے تاکہ ساری زندگی دے اتے محیط ہو ونجے، انہاں دی زندگی دا لازا لازا میں اللہ دی برکت دے نال گزریا، جے کر وستیاں دے راون والے دو شرطاں نو پورا کرے نہ چاہ اللہ کیریاں دو شرطاں، اللہ فرماتا ہے پہلی شرط آمنو، ایمان قبول چا کرے نا تے ایمان بھی چھنڈا تے بھوکا ہویا، ایمان کیرا لفظ یاد رکھو، رلے علی ایمان اللہ نو منظور، اللہ کریم نو ایمان منظور ہے تا چھنڈا تے پھوکا ہویا ایمان منظور ہے، خالص ایمان اللہ کریم قبول کریندا ہوندا ہے، ورنہ ایمان رلے رکھن والے تا بہت سارے بندے اللہ دی مخلوق وچ موجود ہیں۔ تینوں اللہ کریم دے قرآن دی سیر کراواں 13واں سپارہ تو دس، رب کریم فرمانے قرآن دے 13ویں سپارے وچ سورۃ یوسف دی تینوں سیر کراواں، رب کائنات فرمانے 106 نمبر آیت دے اندر، او کائنات والےو وما یؤمن اکثرهم باللہ الا وهم مشرکون، بہت سارے لوگ قرآن دا مطالعہ ون کے گھر کرے پر افسوس اے لوگاں دے اتے آدن مولانا اسا کیرے پاسے ونجوں، او مولوی صاحب بھی قرآن پڑھدے تساں بھی قرآن پڑھدے ہو، فلانا آوے تے او بھی قرآن پاک دیاں تلاوتاں کریں دے، اسا کیرے پاسے ونجوں، قرآن ساڈے لوگ پڑھدے تہین پر قرآن سمجھیں دے، جے قرآن سمجھن ہا تا اے سوال کرن دی لوڑ، یہ سارے مولوی قرآن پڑھ دین اساں کہڑے پاسے ونجوں، اوہ مثال ایک بندے نے توتا پالا ہویا تے توتے نو سبق پکوائیراندا او توتا کوڑ کی اتے بہ کے دانا نہیں چگنا، توتے نو کے سبق پکوایا او توتا، خیال کریں کوڑ کی اتے بہ کے دانا نہیں چگنا، تے توتے نے بھی سبق یاد کیتا ہویا نت توتا رٹ لئی راندا آئی کوڑ کی اتے بہ کے دانا نہیں چگنا، تے ایک نیوار توتا ودائی اڑدا نال والے گوانڈی نے کوڑ کی لئی ہوئی کڑو کی لئی ہوئی نال میوے بھی سٹے ہوئے دانے بھی نال سٹے ہوئے، توتے جڑے ویلے دانا کو ڈٹھے تا توتے تو کنٹرول نہیں ہویا، دانیاں دے نال آ کے بہ گئے، کوڑ کی بھی لگی پئی ہے، دانے بھی پئے ہوئے، دانے دیکھدا بھی ہے تے جھوٹیاں مار مار کے آدا ہے کوڑ کی اتے بہ کے دانا نہیں چگنا، انہیں پردیاں پردیاں کوڑ کی اتے بہ کے دانا نہیں چگنا، پردیاں ماری جو اپنی چونج دانیاں دے اتے تے آئی کوڑ کی گاٹے وچ، کیوں جو پردہ تہی پر سمجھیں دا، سادے لوگ ہی قرآن پڑھتے تہن تے سمجھیں دے وقت دن مولی صاحب کو لڑائی ودے ہیں، یہ آپ تو قرآن سمجھے ہاں تا اے گل کرن دی لوڑ پویا، شیخ سادی رحمت اللہ تعالی علیہ نے لکھا ہے، ہاں گل نال ہور وی سن، ایک بندہ میں دا پیائی رستے دے اندر تے رستے دے وچ کے دیکھ دے جو میدا ایک شناخت دوست جڑا دشمن دے نال لڑدا کھڑوتا ہے، بھیڑ لگی پئی ہے، اے بھاج کے گیا دوستی بڑا خوش تھی گیا، یار میرا دوست پہنچ آیا تے میری امداد کرے سی، میں جو دشمن دے نال لڑدا کھڑوتا پر اے بھاج کے گیا جلدی جلدی ون کے اپنے دوست دے ہاتھ چ نپے، ہاتھ کہندے نپے نے
وہ کہ یار چھوڑ تا صحیح دشمن دے نال جو میں بھردا کھلوتا او جتنا چھڑاون دی کوشش کریں دے اے اپنے سجن دے ہتھاں نو پکاون دی کوشش کریں دے وڈا زور لایا تے دشمن نو تا موقع مل گیا کہ یار اگے او ڈومرے دائی ہن ہک میں بھی مار گندام تے ہن تا ہاتھ بھی نپے گئے دشمن مارتے ماری مارتے مار منہ سجا چھوڑے شو دے دا جیرے ویلے دشمن دا ہاں ٹھڈا تھی گیا او تا گیا مالو تے تاں ون کے ہاتھ چھوڑے او سجانا کھن لگا او برباد تھی میں تے کے گیتا نام مرادا آکھن لگا واہ واہ شراتے کو کے پتا میں تا شیخ سعدی رحمت اللہ تعالی علیہ دے شیر تے عمل کیتا وہاں کا او شیر تا سنا جیرے شیر نے میں کوئی اتنی کٹ کھوائیے اے آدھے حضرت شیخ سعدی فرمائے دوستاں باشد کے گیرد دست دوستو در پریشاں حالیوں درماندگی سچا دوست کے اوندے جرا اوکھے ویلے اپنے سجن دے ہاتھ چا نپے میں آ کے آج موقع ہے آج آؤ کیج کھڑوتا ہے میرا دوست شیخ سعدی جو فرما گئے دوستوں دانم کے گیرد دست دوستو در پریشاں حالیوں درماندگی اوکھے ویلے جرا سجن دے ہاتھ چن پے سجنا کھن لگا نا مرادا شیر پڑا تہی وی پر سمجھا کہ او کیویں نہیں سمجھا کہ او نام مرادا مطلب تے اے شیخ سعدی رحمت اللہ علیہ دا کہ اوکھے ویلے سجن دے ہاتھ نہ پیانی اوندی امداد کر مطلب کی ہے پر اے پردہ تہی تے سمجھیندا ساڈے مارکا قرآن پڑھ دیتا ہی تے سمجھیں دے وقت دن مولی سا کو لڑائی ودن اساں کیڑے پاسے ونجوں ہیں یہ آپ تو قرآن سمجھے ہاں تا اے گل کرن دی لوڑ ہو ناراض تے نہ بیٹھے سچی گل بیٹھا کرے نا یؤمن اکثرهم باللہ الا وهم مشرکون سورت یوسف ون کے کھولیں چا گھر وچ 13واں سپارہ ون کے کھولیں چا گھر وچ 106 نمبر آیت ون کے کھولیں چا گھر وچ تے مانا پڑھے اللہ فرما دے بہت سارے بندے گئے نو ایک بندے دی گل نہیں دو دی گل نہیں گلی وچ بہت سارے بندے محلے وچ بہت سارے بندے شہر وچ بہت سارے بندے گراواں وچ بہت سارے بندے او میاں ضلع تے صوبے تے ملک وچ بہت سارے بندے ڈیموکریسی دی اللہ گل کیتی ہے اکثرهم اکثر لوگاں دا حال اے ہوندا ہے کہ یا ما یؤمنو ایمان دا دعویٰ بھی کریں دن لا الہ الا اللہ محمد رسول اللہ بھی پڑھ دن لیکن اللہ فرماتا ہے وچوں دا حال تانوں دساں انہاں دا ایمان چھنڈا تے پھوکا ہویا کوئی نہیں ہوندا انہاں دا ایمان خالص نہیں ہوندا الا وهم مشرکون اے ہوندے مومن مشرکین کون ہوندے خیال کرے خیال قرآن سامنے رکھی بیٹھا سر تے رکھ کے قرآن بیان کرن دی عادت نہیں پڑھ کے قرآن بیان کرن دی عادت ہے سن دے پے ہو ما یؤمنو اکثرهم باللہ الا وهم مشرکون اکثر لوگاں دا حال ہے کہ ہوندے مومن مشرکین ایمان دا دعویٰ بھی نال تے شرک بھی نال کرے دے پئے ہونن یعنی اکثر جڑے لوگ ان ہونن کلمہ گو مشرک کون قرآن دا معنی بیٹھا کرے نا خیال کرے متا کو آپو مسئلہ کر گئے ما یؤمنو اکثرهم باللہ الا وهم مشرکون اکثر لوگاں دا حال ہے کہ کلمہ گو مشرک ہوندن تے جڑے کلمہ گو مشرک ہوندن اللہ فرما دے خیال کرے انسان میں اللہ کریم نے فیصلہ کیرا کیتا ہے ان اللہ
لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذلک لمن یشاء۔ جیڑا بندہ کلمہ بھی پڑھے تے شرک بھی کرے، نمازاں بھی پڑھے تے شرک بھی کرے، روزے بھی رکھے تے شرک بھی کرے، حج بھی کرے تے شرک بھی کرے، زکاتاں بھی دے تے شرک بھی کرے، قرآن دیاں تلاوتاں بھی کرے تے نال نال شرک بھی کرے، اللہ فرماندے میں فیصلہ کر چھوڑے اگر کیڑی دے سر دے برابر بھی شرک موجود ہویا تا میں اللہ نے معاف کرنا۔ یہ مسئلہ میدہ کے قرآن دا، قرآن دے مسئلے تے راضی بیٹھے ہو کہ ناراض ہو؟ زندگی موت دا کوئی پتہ نہیں۔ میں آخری تقریر سمجھ کے آیا ہوں۔ ما یؤمن اکثرهم باللہ الا وهم مشرکون۔ اللہ کریم فرماندا ہے جے تونی وستی والیاں دا ایمان جھنڈا تے پھونکا ہویا کوئی نہ ہوے، او تونی میں اللہ کریم پریشانیاں انہاں دیاں ختم نہیں تھی ونڈیونیاں۔ اج ساڈے ملک دے اندر امن کیوں نہیں رہیا؟ ساڈے ملک دے اندر اطمینان کیوں نہیں رہیا؟ دلاں دے اندر چین تے سکون کیوں نہیں رہیا؟ کہ کلمے دے وظیفے بھی ہن تے نال نال شرک بھی بندہ کریندا پیا تے کلمہ گو مشرک دیاں پریشانیاں اللہ کریم ختم کرنیاں۔ پر پروردگار پتہ تا لگے شرک ہوندا کہ شرک ہوندا کہ شرک تو بچ کے راون واسطے تیار ہو نا؟ سارے تیار ہو؟ ذرا ہاتھ کھڑا کریں کون تیار ہیں؟ ماشاءاللہ تیار ہو نا کہ شرک تو انشاءاللہ سا بچ کے راون ہے؟ شرک تو پر پروردگارا ہوندا کہ شرک تاکہ اساں اپنے ایمان نو شرک کولو بچا کے رکھوں۔ او بھی تینوں اللہ کریم دے قرآن پاک نال سناواں۔ رب کائنات فرمانے قرآن پاک دے اندر، اے میرے سامنے سورۃ یونس کھلی ہوئی ہے، رب کائنات نے فرمایا 11ویں سپارے دے اندر سورۃ یونس تے آیت نمبر 18 اللہ فرماندے وَيَعْبُدُونَ مِن دُونِ اللَّهِ ما لا يضرهم ولا ينفعهم ويقولون هؤلاء شفعاؤنا عند الله۔ مکے والا دی اللہ کریم نے گل کیتی ہے کہ مکے دے لوگ اللہ کریم تو سوا نبیاں تے ولیاں دی پوجا کریں دے پین، حضرت ود، حضرت سوا، حضرت یغوس، حضرت یعوق، حضرت نصر، حضرت ابراہیم دی پوجا کریں دے پین تے یہودی تے عیسائی تا نبیاں دی قبراں دے سجدے کریں دے پین۔ حضرت عائشہ صدیقہ رضی اللہ عنہا فرمیندیاں نبی علیہ السلام دا سر مبارک میں عائشہ صدیقہ دی جھولی ہے۔ نبی علیہ السلام جڑے ویلے مکے وچوں ٹرن لگے ابو بکر صدیق دی جھولی تے جڑے ویلے دنیا چوں ٹرن لگے تا صدیق دی بیٹی صدیقہ دی جھولی ہے۔ حضرت عائشہ صدیقہ دی جھولی وچ نبی پاک نے سر مبارک رکھا ہویا ہے۔ آپ دی زبان تے بار بار لفظاں دے پین لعن اللہ اليہود والنصارى اتخذوا قبور انبیائهم مساجدا وفي روایت اتخذوا قبور انبیائهم وصلحائهم مساجدا رواہ البخاری۔ حضرت عائشہ صدیقہ فرمیندیاں نبی پاک دی زبان وچوں لفظ نکل دیاں تے لنڈی دے بزرگو یاد رکھے میرا عقیدہ، میری جماعت اشاعت التوحید و سنت دا عقیدہ، میرے شیخ القرآن مولانا غلام اللہ خان دا عقیدہ، میرے پیر و مرشد سید عنایت اللہ شاہ بخاری دا عقیدہ کہ ساری دنیا الٹ پلٹ ہو سکتی ہے لیکن نبی سونے دی زبان غلط نہیں ہو سکتی۔
ہاں سونا نبی سونے دی سچی زبان اللہ دے پاک پیغمبر فرمے دے پین لعن اللہ لعنت کرے یہودیاں تے عیسائیاں دے اتے کیوں اللہ دے پیارے پیغمبر کہ اتخذوا قبور انبیائہم مساجدا اللہ لعنت کرے یہودیاں عیسائیاں تے جنہاں نبیاں دی قبراں تے ونج کے تے سجدے کیتے جڑے کم مسیتاں وچ اللہ واسطے کریندن اوے کم انہاں نبیاں دی قبراں تے ونج کے کیتے بار بار نبی پاک کے جملہ فرمے دیان کیوں تھکے تو نہ بیٹھے بار بار جملہ فرمے دیان اللہ دی لعنت ہوے یہودیاں عیسائیاں تے جنہاں نبیاں دی ولیاں دی قبراں نو ون کے پوجا کیوں بار بار فرمے دیان بخاری شریف دے لفظ حضرت عائشہ فرما دیان خاشیہ یوتاں شروع کر دے وے جویں پچھلیاں امتاں اپنے نبیاں دی قبراں نو پوجا متا میری قبر دی پوجا نہ شروع ہو ونجے بار بار فرمینے لعنت اللہ علی الیہود فی روایت لعنت اللہ علی الیہود والنصارى رواہ البخاری اللہ دی لعنت یہودیاں عیسائیاں تے جنہاں نبیاں دی قبراں دے سجدے کیتے ہن خلاصہ کڈن لگا لنڈی دے بزرگوں توجہ کرے یہودیاں تے عیسائیاں نبیاں دی قبراں نو ان کے پوجا مکے دے مشرکاں جڑے نبی دے مخالفن انہاں لات منات بزرگاں نو پوجا تے عقیدہ کہ ہے انہاں دا ہاں اولائے شفاعنا عند اللہ اے اللہ دے دربار سارے سفارشین سادی انہاں دے اگوں تے انہاں دی اللہ کریم دے اگوں سادی سندا نہیں انہاں دی مڑیندا نہیں قرآن دا معنی پیا کرنا خیال کرے آیت دا حوالہ نال دتم 18 نمبر آیا شفاعنا عند اللہ اے اللہ دے دربار سدے سفارشین ساڈی انہاں دے اگوں تے انہاں دی اللہ کریم دے اگوں جویں اج بھی لوگاں دا عقیدہ ہوندا ہے ساڈی سندا نہیں انہاں دی مڑیندا نہیں کیوں ہے دا پیا جواب ہے بادشاہ انہاں محنتاں کیتیاں ہوئیاں انہاں اب تے نا تمام ہے کہ محنتاں انہاں کیتیاں کام میدا تھی ونجے محنتاں انہاں کیتیاں تے کام واہ بھائی واہ این چے بولا جبی امتحان میں دیواں تے سرٹیفکیٹ حضرت صاحب گھن ونجن واہ صدقے راتی میں جگراتے کٹاں محنتاں میں کراں سند انہاں کو کیوں ملنی کہ محنتاں جو کیتیاں ہوئیں آپ محنت کرن واسطے تیار نہیں تے دوجا دی محنت تو نجائز فائدہ اٹھاونا چاہندا دے واہ محنتاں جو کیتیاں بادشاہ پہنچی ہوئی سرکار ٹھیک ہے میں منے دا پہنچی ہوئی سرکار اللہ دے نیک بندے ولیاں کو تو منے دیو نا کہ منے دیو مشکل کچھ حاجت رہو ولی ہوندا کون ہے کون ہے حضرت سلطان باہو آکھو رحمت اللہ تعالی علیہ فرمے دین فرمانے نہیں فقیری جھلیاں مارن تے ستیاں لوگ جگاون ہو نہیں فقیری جھلیاں ماہو لوگ کہتے ہیں ہاں وڈا ولی ہے نا خیال کریں فرمانے نہیں فقیری جھلیاں مارن تے ستیاں لوگ جگاون ہو تے نہیں فقیری واندیاں ندیاں سکیاں پار لنگھاون ہو تے نہیں فقیری وچ ہوا دے مسلح پاٹ ہے راون ہو فقیری نام تنہاں دا باہو
فقیری نام تنہاں دا باہو جیرے دل وچ دوستو ٹکاویں نہو دل چ پیار جاندے کہندا ہوئے اللہ دا تے جیڑا مرید دی منج تے ونج کے ہاتھ چ رکھے تے اے میڈی اے اے اللہ دا ولی ہو سکدا ایندے دل چ دنیا دا پیار ہے دنیا دا حبدار دنیا دا کتا اے اللہ دا سچا ولی ہو سکدا نہیں جیڑا اللہ دا سچا ولی ہوندا ہے او دنیا نو ٹھوکرا مار دیندا ہے پر خدا دی ذات نو چھوڑن واسطے تیار ٹھیک ہے مقام تے شان برحق پر میرا اعلان سن میرا عقیدہ میری جماعت اشاعت التوحید و سنت دا عقیدہ سن اساں اللہ دا ولی کینو مندے ہیں میں اللہ دا ولی اس نو منے دا میری جماعت اشاعت التوحید و سنت اللہ دا ولی اس نو منے دیے کہ جیندی اکھ وچ حیا ہوے آخی جو بدماش نو میری جماعت اللہ دا ولی نہیں منے دی غنڈے تے ظالم ڈاکو نو میری جماعت اللہ دا ولی نہیں منے دی میں تے میری جماعت اشاعت التوحید و سنت اساں اللہ دا ولی اس نو منے دے ہیں کہ اکھ وچ حیا ہوے جیندا دل صفا ہوے دل خیال کرے جے دل صفا نہیں تو واتی کم بننا حضرت سلطان باہو آخو رحمت اللہ تعالی علیہ فرمانے تسبیح پھری تے دل نہیں پھریا کی لینا تسبیح پھر کے ہوں تسبیح پھری ہو موٹے موٹے بن کے ہیں تے دل نہیں پھردا تے تسبیح پھیرن دا فائدہ جی سارے صوبہ سرحد دے پٹھانا چاہتا تھے تسبیح بھی پھرتی پئی تے گپاں ہی مری دیاں پئیاں تسبیح پھری تے دل نہیں پھریا کی لینا تسبیح پھڑ کے ہوں علم پڑھیا تے ادب نہیں سکھیا کی لینا علم نو پڑھ کے ہوں چلے کٹے تے کچھ نہیں کھٹیا کی لینا چلیاں وڑ کے ہوں جاگ بنا دودھ جمدے نہیں باہو جے تونی جاگ نہ لگے تے دودھ جمدا نہیں ہوندا جاگ بنا دودھ جمدے نہیں باہو بھاویں لال ہوون کڑ کڑ کے ہو دل صفا ہوے دل اکھ وچ حیا ہوے دل صفا ہوے زبان تے ذکر خدا ہوے تے وجود تے سنت مصطفیٰ ہوے اے اللہ دا سچا ولی ہے خیر ولیاں دی شان برحق ولیاں دا مقام برحق اللہ دے پیغمبراں دی شان بھی برحق لیکن خیال کریں اگر ولی دے مزار تے اللہ دے پیغمبر دے مزار تے اس عقیدے نال ونجے کہ ہا اولائے شفعاؤنا عند اللہ اللہ دے پیغمبر دے روزے تے ونجے مدینہ عالیہ وچ ونجے تے اس عقیدے نال روزہ نبوی تے ونجے کہ میری نبی سونے دے اگوں تے نبی سونے دی اللہ دے اگوں دی اللہ سندا نہیں نبی سونے دی گل ولیندا نہیں اس عقیدے نال جے کرون کے گل کرے سے اللہ فرمادا ہے سبحانہ و تعالی اما یشرکون اس عقیدے نال ون کے اے گل کرے سے جو اللہ دے پیغمبر میری سفارش کرو اللہ دے دربار وچ اللہ کریم میرے مال وچ برکت پاوے تساں سفارش کرو روزی وچ اللہ برکت پاوے جو میری سندا نہیں تے تواڈی مڑیندا نہیں اس عقیدے نال ولی تے نبی دی قبر تے ون تا اللہ فرماندا ہے فتوی میں لیسا یشرکون کہ بن گیا تے ہن مانا گھر وچ ون کے دیکھ سو نا تاکہ پتہ تا لگے جو مولوی لڑائی ودن یا اساں مولویاں نو لڑائی ودے ہیں جڑا جو مولوی سے واز کرن واسطے آوے دوجے دے گلے شروع کر دیتے فلانا مولوی صاحب اے آ گئے جی فلانا اے آ گئے بس او جو ٹر ونجے تے ہور آوے تاکہ فلانا اے آ گئے اے مولوی عوام نو نہیں لڑیں دے اصل عوام مولویاں نو بھیڑیں دی ہاں جی
اللہ اللہ خیر اللہ اتفاق ہے نا تہاڈا اللہ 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 کریم فرماندا ہے لو ان اہل القرى آمنوا واتقوا لفتحنا عليهم بركات من السماء یہ کر دو شرطاں جا پوریاں کرن وستیاں والے تا میں اللہ کریم برکت دے دروازے کھول دے سا انہاں دے اوتے پریشانیاں ساریاں ختم کر دے سا پر پہلی شرط آمنو انہاں دا ایمان ٹھنڈا تے پھوکا ہویا ہونا چاہیے ایمان خالص ہونا چاہیے رلے والا ایمان ہوے تا میں اللہ دی برکت آ سکدی شرک تو پاک ہوے ایمان تا برکت آسی اللہ شرک ہوندا کہ اللہ شرک ہوندا کہ آ تینوں دوجے مقام دی سیر کراواں اللہ فرماندے 22 سپارے دے اندر سورۃ فاتر تو دسا جو شرک ہوندا کہ اللہ کریم فرماندے 22 سپارے وچ سورۃ فاتر میرے سامنے کھلنی ہوئی نے تے آیت دا نمبر 13 حوالے نال دسیندا پیاں گھر وچ مانے ونج کے لکھا ہے کل کو اے نہ کہ مولوی سے مسئلے غلط کر گئے 13 نمبر آیت سورۃ فاتر 22 سپارہ اللہ کریم فرماتا ہے والذین لوگ آدھے سانو اچھا جی اے جڑی پارٹی ہے نا اے بتاں دیاں آیتاں نبیاں تے فٹ کریں دن سن دے پے آیتاں بتاں دیاں نبیاں تے فٹ کریں دن واہ آیتاں بتاں دیاں تے ولیاں تے فٹ کریں دن آیتاں بتاں دیاں تے بزرگاں تے آدھن نا لوگ سوال کریں ہن سنے غور کرے اچھا انہاں واسطے ہن ہاں ہاں اے گل بھی آدھن ہن سنے اللہ نے پہلا لفظ بولے خیال کرے قرآن دا لفظ آیا نہیں تے قرآن پاک دے لفظ پڑھسو تا فرشتے لکھن واسطے تیار بیٹھے نے اللہ کریم فرماندا ہے الذین سارے اکسو ذوق شوق نال ثواب دی نیت نال تا میں گٹر ساں اللہ فرمایا الذین 13 نمبر آیا تھا الذین دا معنی لنڈی دے بزرگوں بت نہیں الذین دا لفظ یاد رکھو جڑا مولی صاحب آ کے بتاں دے بارے آیا سے اے بتاں دی آیتن آنکھ اللہ پہلا لفظ بولے اللہ زینا دا مانا بت کوئی نہیں تو ساکھو دلیل کریے تیرے کول پڑھ دیو نا الحمد شریف وچ اہدنا الصراط المستقیم اللہ میں کو سیدھے رستے دے اوتے چلا تے سیدھا رستہ کیڑا صراط الذین رستہ انہاں بتاں دا رستہ انہاں زور دا آکھو انہاں ہاں خیال کرے اللہ زینا دا مانا بت صراط الذین راستہ ان لوگوں کا راستہ ان لوگوں کا انعمت علیہم جن پر تو نے انعام کیا اللہ زینا دا مانا بت کوئی نہیں اتھاں بھی اللہ فرمایا اللہ زینا میں اللہ دے قرآن کول پوچھے او الذین کون جنہ تے اللہ تے انعام کیتا ہے اللہ فرما دے الذین او الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین او الذین کون جنہ تے اللہ انعام کیتا ہے او الذین ہن نبی الذین ہن صدیق الذین ہن شہید الذین ہن ولی وہ تو ہاں خیال کرے 13 نمبر آیت 22 12 سورۃ فاتر اللہ فرماتا ہے الذین جنہ نبیانو الذین جنہ صدیقانو الذین جنہ شہیدانو الذین جنہ ولیانو تدعون من دونہ
تساں پکرے دے پے ہو او اللہ تو سوا جنہ نبیاں ولیاں صدیقاں شہیداں نو تساں پکرے دے پے ہو تے حقلا پہ مریں دے ہو تے آدھے ہو بادشاہ بدی تو چھٹی دے مالکن اے نفع نقصان دے مالکن ساری زندگی بگاڑن تے بناون دے مالکن اللہ فرما دے میں اللہ دی گل من گنو جنہاں نو تساں پکرے دے پے ہو ما یملکون من کتمیر او پنڈ دا جڑے دانا کھاون لگے بندہ بہوں سارے پنڈ دے دانے نہیں ایک پنڈ دا دانا تے وچ ایک گکڑ تے گکڑ دے اوتے ایک پردہ اللہ فرما دے ما یملکون من کتمیر او تا کھجور تے پنڈ دے دانے دی ایک گکڑ دے اتلے ایک پردے دے وی مالک مسئلہ ایمان نال دسے خدا دے گھر وچ بیٹھے ہو مسئلہ میدا کے قرآن دا میں تو قرآن کو نہ چھوڑ سکتا مانا گھر ون کے لکھا ہے واللہ تمہیں دعوت پیا دینا اللہ کروڑا رحمتاں کرے حضرت مولانا حسین علی تیری روح دے اتے وہاں بچن والے فرمیندن کہ اللہ نے عجیب نقطہ سمجھایا کہ پنڈ دا دانا وچ گکڑ دے اتے پردہ کہ مطلب ہے اللہ فرما دے پنڈ دے دانے نو قبر سمجھ تے وچ جڑی گکڑ اے قبر دے وچ مویا سمجھ تے گکڑ دے اوتے جڑا پردہ اے موئے دے اوتے کفن سمجھ چا اللہ فرما دے ما یملکون من کتمیر او جنہاں نو تساں پکرے دے پے ہو او تا اپنے کفن دے وی مالک ہو کیڑا سونا مسئلہ قرآن دا سارا کم قرآن نو پڑھنا کوئی منے یا نہ منے ڈوڑے جہانیاں مارے ویسی جڑا حد قرآن دی بھنے پر لنڈی دے بزرگوں یاد رکھے سناونا میدا کم منواونا اللہ دا کم میں مسئلہ منواون نہ آیا منواون اللہ کون ہے حضرت سلطان باہو رحمت اللہ علیہ فرماندن تمہیں تربوز کدی نہیں ہوندے بھاویں توڑ مکے لے جائیے ہوں او بندہ آکھن لگا یار تا چٹا نہیں تھی ہونا میں کو خطرہ ہے جو صابن کالا نہ ہو ونجی حضرت سلطان بہو جواب ہے کالے مولو چٹے نہیں ہوندے ماویں مل مل صابن لائیے ہوں تے کھارے کھو مٹھے نہیں ہوندے باویں سے منا کھنڈ پائیے ہوں تے مشرک دا دل پاک نہیں ہوندا بہو باویں پڑھ قرآن سنائیے ہوں جیندے مہرا اللہ چا مارے تو کوئی بھی کھول سکدا اللہ جنہاں نو تساں پکڑے دے پڑھو اللہ فرما دے ہوتا اپنے کفن دے بھی مالک کوئی نہیں تے ان تدعوہم توجہ ہے قرآن سن کے روح ٹھردا پی ہے کہ نہیں قرآن تینوں سناواں اج دیگر اپنی مرضی نال پرسوں سنتے پے ہو ٹائم دی پابندی نہیں کرنی ٹھیک ہے ٹائم دی کرنی ہے پرسوں ٹائم دے وچ یہ تو نہیں نا بھائی شام نال ون پرسوں ٹائم دے وچ پرسوں ٹائم دے وچ انشاءاللہ ہاں بالکل میں کو پتہ ہے میں آخر علم نہیں پڑھا کتنے تک دیگر تھی دیے ٹھیک ہے نا جتنے تک تھی دیے اتنے تک تو بنیا نہیں ہونا
ناواں سپارہ تو دس اللہ کریم فرماتا ہے 9ویں سپارے دے اندر قرآن تو دس نہ کے مسئلہ بیان کیتا ہی رب کائنات فرما دے انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم واذا تلیت علیہم آیاتہ زادتہم ایمانا وعلی ربہم یتوکلون 9واں سپارہ سورۃ الانفال آیت نمبر 2 گھراں وچ مانا ون کے دیکھو اللہ فرماتا ہے انما المؤمنون پکے ایماندار کون ہوندے نے شک نہ کرے پے پکی گل ہی نے ایماندار کون ہوندے نے مومن کون ہوندے نے اللہ کون ہوندے نے فرمایا اذا ذکر اللہ جڑے اللہ دا ذکر کیتا ونجے توجلت قلوبهم انہاں دے دل ڈر میں دے ہوندے ہائے اللہ دے جلال والا اللہ دی بادشاہی والا اللہ اتنی کبریا والی ذات ہے اللہ دا ذکر تھیوے تا دل ڈر میں دے ہوندے تے اذا تلیت علیہم آیاتہ جڑے ویلے اللہ دی آیتاں دی تلاوت کیتی ونجے تا زادتہم ایمانا مومناں دے ایمان وڈھوے دے ہوندے ادن سبحان اللہ قرآن تا ہویا نا سبحان اللہ کیویں اللہ نے سونے سونے مسئلے سوئے قرآن وچ واہ واہ قرآن پڑھدے ونجو تے دل ٹھردا ونجے مومناں دے دل قرآن سن کے ٹھردن مومناں دے دل تے جیں دے دل سڑدن کوئی دساں قرآن نال دساں آپ تو گل کرنی نہیں نا ہاں میں اگے دسا بھائی قرآن پڑھ کے سناون دی عادت ہے ساری قرآن سن کے دل ٹھرے تا مومن تے قرآن سن کے سڑے تا کون 17ویں سپارے جو تے کو دساں اے میرے سامنے سورۃ حج کھلنی ہوئی ہے اللہ کریم فرماندا ہے سورۃ حج وچ 17واں سپارہ اے ایتاں نوٹ کرو نا لطف آویا پڑھے لکھے ساتھی ون کے معنی دیکھو اچھا ساویا 17واں سپارہ سورۃ حج تے آیت نمبر 72 اللہ کریم فرماندا ہے 72 آیت وچ وَإِذَا تُتْلَى عَلَيْهِمْ آيَاتُنَا بَيِّنَاتٍ تَعْرِفُ فِي وُجُوهِ الَّذِينَ كَفَرُوا الْمُنكَرَ يَكَادُونَ يَسْطُونَ بِالَّذِينَ يَتْلُونَ عَلَيْهِمْ آيَاتِنَا جڑے ویلے اللہ دی آیتاں دی تلاوت کیتی ونجے میرا پیغمبر جڑے کافر لوگ ہوندے نے انہاں دے متھے تے وٹ پے ویندے ہوندے نے تعرف فی وجوہ الذین کفروا کافراں دے متھے تے وٹ پے ویندے نے کافراں دے منہ تے مچھن پے ویندے نے کافراں دے چہرے کالے تھی ویندے نے انہاں دے دل سگڑن لگ ویندے نے قرآن سن کے مومن ٹھردا ویسی قرآن سن کے تے کافر سڑدا ویسی یہ میری گل ہے کہ قرآن دی مانا ون کے دکھایا نہ پتہ لگے خالی سردا نہیں یکادون یسطون بالذین یتلون علیہم آیاتنا قریب جو ایتا پڑھن والا دے بکے پہ ونجن بکے پون واسطے بھی تیار دن اللہ کریم فرماندا ہے آؤ قرآن سن کے ٹھرن والے ہو میں اللہ کریم تانوں مسئلہ سمجھاواں ان تدعوہم جے کر تساں آواز مارو انہاں نوں حقلا مارو انہاں نوں قبر دے کول ون کے حقل مار ادھر لنڈی دے شار وچ کھلو کے حقل مار کینو الذین وہ جنہاں دا ذکر چلدا پے الذین نبیاں نو صدیقاں نو شہیداں نو ولیاں نو حقلا جے کر تو مار اللہ فرماندے قیدی نہ مننے تے میں اللہ دے قرآن دی من گھن جے حقلا مارو تساں تا لا یسمعوا دعاءکم تہاڈیاں پکاراں سن دے نہیں میرا مسئلہ کہ قرآن دا بس جتھا قرآن دا مسئلہ آ ونجے اتھا دوجے دی گل منن دی اجازت یا مولوی جواب دین قرآن دا
ٹھیک ہے، جتنے تک میری زندگی ہے کوئی مولوی جواب چ دے آیا دا میں مسئلہ منن واسطے تیار ہوں. میں لڑاؤنا نہ چاہتا، واللہ واللہ باللہ سمت اللہ، خدا دی قسم کر کے تو انوا داں میں لڑاون واسطے نہ آیا، میں تا لڑدیاں نو ملاون واسطے آیا. قرآن دا جتنا مسئلہ ونجے اتھا کہندی مننی. میں ایک واقعہ سننا تو آکوں، پہلے مانا سن گندو. لا يسمعوا دعاءكم ولو سمعوا، سنے لو سمعوا، قرآن سن کے دے ٹھرنا کہ اللہ کہ لو سمعوا. میرے پیر و مرشد سید عنایت اللہ شاہ بخاری دا مانا لو سمعوا، جے تہاڈا کوڑ وی من گھنوں جو سن دین، تہاڈا کوڑ سچ تو ہے نا، لا یسمعوا سن دے، جے تہاڈا کوڑ وی من گھنوں جو سن دین. اللہ فرماتا ہے مستجابوا لکم، قیامت تونی حقلا مارا دا جواب دیون دی طاقت انہاں دے اندر. جے راکھے نہ سن دینا چل قبر تے چل میں والا نا، 3 طلاقاں تو ہی چاہ، 3 طلاقاں میں بھی چاہواں، میں بھی آدھا قبرستان ون کے السلام علیکم یا اہل القبور یغفر اللہ لنا ولکم انتم لنا سلفا ونحن بالآخر انا انشاء اللہ بکم لاحقون. اے قبرستان والی دعا میں ہی ون کے پڑھتا تے تو ہی پڑھ. تو 3 طلاقاں چاہ جو انہاں سن گدی آپ تے میں 3 طلاقاں چاہ دے سا انہاں نہیں سنی. جے کوئی لبا آوے تا میری جو سزا مرضی آوے مقرر چا کرے، کیوں جو وچوں انہاں دے بجدن میں سن دے. ہاں خیال کرے کیوں اللہ کریم قرآن پاک ان فرماتا ہے انما یستجیب الذین یسمعون، جڑے سنن او جواب ضرور دین دین. ہاں خیال کرے تے یوم القیامت یکفرون بشرککم. مسئلہ تو یہ دسنا یوم القیامت یکفر، میں لڑاون نہ آیا، قرآن دا مسئلہ ہی نہیں. علماء نو آکھو اللہ دے بندے سب قرآن جو مسئلہ حل کر کے دیو، جڑا اللہ دا قرآن مسئلہ دس دے ہم رولے پاون دی لوڑ کوئی. آج اختلاف دا ویلا نہیں رہا، سارے ملک دے جڑے حالات ہیں اے رولے دے متحمل نہیں. ہر پاسے فساد، رولے، اختلافات، لڑائی جھگڑے چھوڑو ہر شے. جتھا اللہ دا قرآن کھلار دے وے اتھو اگو نہیں وجنا، جتھا قرآن پکڑ کے کھلار دے خبردار اتھا ہی کھلونا ہے، پچھا بھی نہیں ہٹنا تے اگا بھی نہیں وجنا. ہاں قیامت دا میدان ہونے اللہ فرماندا ہے او کائنات والو قیامت دے میدان وچ یکفرون بشرککم. آیا نے شرک آکھم ایمان ہوئے تو شرک کو پاک ہوئے. یکفرون بشرککم، قیامت دے میدان وچو قیامت والے دیوار شرک دا انکار کر لے سن. کیویں اللہ یہ دیکھو 14واں سپارہ تو دس اے اجن میں پہلی شرط بیان بیٹھا کرے نہ دوجی کرنی ہے. برکت دی دوجی شرط جے تک دوجی بیان نہ تھی میں نہیں چھوڑنا. ہاں بالکل، میں آخر میں زندگی دی آخری تقریر سمجھ کے آیا. ہاں تے برکت دی کہنو لوڑ کو نہیں، بے شک کو نہ سنے. جے کو برکت دی لوڑ ہے وہ دل دیاں کھڑکیاں کھول کے سنے. اجن دوجی شرط آنی ہے. برکت حاصل کرنی تا پہلی شرط ہے کہ ایمان خالص ہوئے شرک کولوں. تے قیامت دا میدان 14واں سپارہ تو دسو اللہ کریم فرما دے 14ویں سپارے دے اندر اے سورۃ نحل میرے سامنے کھلنی ہوئی نے. ہاں سورۃ نحل تو دس رب کائنات فرمانے سورۃ نحل دے اندر اے قرآن دی 86 نمبر آیت سورۃ نحل دی 14واں سپارہ وَإِذَا رَأَى الَّذِينَ أَشْرَكُوا شُرَكَاءَهُمْ. میں آکھے آیت نوٹ کرو گھر مانا ون کے لکھا ہے وَإِذَا رَأَى الَّذِينَ أَشْرَكُوا شُرَكَاءَهُمْ قَالُوا رَبَّنَا هَؤُلَاءِ شُرَكَاؤُنَا الَّذِينَ كُنَّا نَدْعُو مِن دُونِكَ فَأَلْقَوْا إِلَيْهِمُ الْقَوْلَ إِنَّكُمْ لَكَاذِبُونَ. او قرآن سن کے تے ڈر دے ونجو
اپنے دلاں وچ تسکین تے اطمینان محسوس کرو. اللہ فرما دے قیامت دے میدان دے اندر جڑے ویلے میں جمع کرے سا سورۃ یونس دی وی نال تینوں سیر کراواں. 11واں سپارہ سورۃ یونس. رب کائنات فرما دے سورۃ یونس دے اندر او کائنات والو آیات دا نمبر 28 ثم نقول للذین اشرکوا مکانکم انتم وشرکاؤکم. اللہ کریم فرما دے قیامت دے میدان وچ نبیاں تے ولیاں نو بھی جمع کرے ساں تے جڑے انہاں دی پوجا کرے دے رہے انہاں نو بھی جمع کرے ساں تے زیلنا بینہم میں اللہ کریم پھوٹ پا دے ساں. ایک پاسو او کھلوتے خیال کرے نقشہ دکھا نقشہ ایک پاسو اللہ دے نبی ایک پاسو اللہ دے ولی اللہ دے نیک بندے اللہ کریم دے دربار وچ شان رکھن والے بندے تے سامنے پوجا کرن والے بندے اچھانا چڑھاون والے بندے منتا منن والے بندے عرساں تے ون کے بکرے تے چھترے دیون والے بندے. 14واں سپارہ اللہ فرما دے وَإِذَا الَّذِينَ أَشْرَكُوا شُرَكَاءَهُمْ جڑے ویلے اے دیکھ سنتے سن سبحان اللہ واہ اللہ سیا صدقے ویاں اے کھلوتے حضرت علی جنوا دے ہوندے سے یو علی مراد اے کھلوتا ہے ہیں اے کھلوتے نہیں پنج تن پاک آہا قربان ویاں اے کھلوتا 11ویں شریف والا پیر سبحان اللہ واہ جی واہ. اے کھلوتے نہیں اللہ بی بی فاطمہ جڑے نا دی سان کا دیندے ہوندے اسے تے آکھن کہ ربنا اولائے شرکاؤنا الذین کنا ندعو من دونک. اللہ اے کھلوتے نہیں جنہاں نو حقلا مرے دے ہوندے اسے یا عبد القادر جیلانی یا عبد القادر جیلانی یا معین الدین چشتی اے کھلوتے نہیں اللہ کریما انہاں نو اسا حقلا مرے دے ہوندے اسے. اللہ فرما دے القوا الیہم القولا القیل کلکان القوا الیہم القولا. اللہ دے نبی تے ولی تے نیک بندے انہاں دی گل انہاں دے منہ دے اوتے مرے سن تے آکھن انکم لکاذبون او کوڑیو او کوڑیو. قرآن دا مانا بیٹھا کرے نا قرآن دا او کوڑیو کوڑے آہا کوڑے نا اچھاڑ چڑھا چڑھا عرصاں تے چاول کھا کھا طواف کر کر مٹیاں چٹ چٹ ساڈے ڈھڈاں چ کیڑے پے گئے تے تساں دے کوڑے ہو کوڑے نا اساں تو کو ملن دے نے ہن انکم لکاذبون کوڑے ہو. ہن بھئی فیصلہ کون کرے؟ اللہ کریم فرما دے 11ویں سپارے وچ وقال شرکاؤہم ما کنتم ایانا تعبدون. اللہ دے نبیاں تے ولیاں آکھنا تساں ساری پوجا نوے کریں دے ہوندے ساریاں منتاں نوے دیندے ہوندے سارے درباراں تے تساں کوئی نوے آندے ہوندے. آکھن واہ واہ آندے کیویں نہ سے آکھن کونا وے ساری پوجا تا تساں نہیں کیتی. ہن فیصلہ کون کرے؟ 29 نمبر آیت گھر چ مانا وان کے لکھے اللہ دے نبی تے ولی آکھن فکفا باللہ شہیدا بیننا و بینکم ان کننا عن عبادتکم لغافلین. اللہ گواہ کافی ہے اللہ دی ذات دی قسم ہے ساتوں سانو تواڈیاں عبادتاں دا پتہ. قرآن سچا کہ جھوٹا آپ ہن فیصلہ کرو. لوگ آدھے نا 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 مولانا خیال کرے خان صاحب خیال کرے چلو باقی کہہ کو پتہ نہ ہوئے پر نبیاں کو تا پتہ ضرور ہوندا ہے. اللہ دے نبیاں کو پتہ یہ اے گل نہ کرے جو روزہ نبوی تے ونجو تے نبی سونے نو پتہ نہیں ہوندا نا اے گل نہ کرے. اللہ فرما دے او بھی میں تیرا مسئلہ حل کر چھوڑا. سورۃ مائدہ میرے سامنے کھلنی ہوئی نے 7واں سپارہ سورۃ مائدہ. اللہ کریم فرما دے اے قرآن پاک تو دس رب کائنات فرما دے قرآن پاک دے 7واں سپارہ سورۃ مائدہ تے آیت دا نمبر 109 ساری تقریر یاد نہ راوے یہ آیت نوٹ کر کے ونجو تے گھر چ مانا دیکھو. اللہ فرما دے یوم یجمع اللہ الرسل کہندا سی کرے پتاں دا نہیں حال مولوی دھوکھا دے سی. یوم یجمع اللہ الرسل اللہ قیامت النہار جمع کرے سی رسولاں کو
کہنوں بتاں دی گل نہیں، خیال کرے ولیاں دی گل، رسولاں دی گل. یوم یجمع اللہ الرسول، اللہ رسولاں نو جمع کرے سی. فیقول ماذا اجبتم، اللہ دے قرآن واسطے سینے کھول لیو. قرآن جڑا تیرا فیصلہ سا منن واسطے تیار ہے. اللہ فرما دے، اللہ کریم رسولاں نو جمع کر کے پوچھسی ماذا اجبتم، اے ماذا عبدتم، او کیویں تہاڈی پوجا کیتی گئی ہے، کیویں تہاڈیاں منتاں دتیاں گئیاں. اے عزیر تو دس کیویں یہودیاں تیری پوجا کیتی، او میرے پیغمبرو دسو. حضرت ابراہیم تو دس جو مکے والے کیویں تینوں حقلاں مرینdian. میرا محبوب تو دس کیویں تیرے روزے تے آ کے انہاں دعائیں منگیاں تے حقلاں تے آوازاں ماریاں یا رسول اللہ دے نعرے مارے. تے اللہ دے پیغمبراں نے جواب دیونا قالو لا علم لنا. ہوں میں تساں دسو ایمان نال خدا دے گھری میں قرآن دے مقابلے کہیں نہیں منا. قالو لا علم لنا، لا علم لنا، لا ساکو پتا. اے نبی سچے کے جھوٹے، سچے کے جھوٹے. جڑا نبیاں نو جھوٹا کہ اون نال دا بے ایمان کائنات وچ کوئی نہیں. اللہ دے سچے پیغمبر اپنی سچی زبان نال جواب دے سن. قالو 109 نمبر آیات مانا لکھا ہے گھراں چ. قالو لا علم لنا، ساکو پتا اللہ کون قبراں تے آیا تے کون نہیں آیا. ساڈے پیچھے امتاں نے کہ کیتا لا علم لنا، لا علم لنا، لا علم لنا. اللہ ساکو پتا کوئی نہیں. انک انت علام الغیوب، اللہ سا دنیا تو ٹر گئے ہن تا غیب والا مسئلہ بن گیا. تے انک انت علام الغیوب، غیب دا علم تو جوڑنے اللہ ساکو پتا. صاف اعلان نے میں قرآن دے مقابلے کہیں نہ منے گا. بس ایک قیامت میدان وچ انکار کرے سن، آکسن تساں تا شرک کرے دے رہے آوے. اللہ فرما دے اے شرک وی تے جے تونی اپنے ایمان نو شرک کولو پاک نہ کرے سے میں اللہ دی برکت بھی نصیب ہونی. نمبر 2 لو ان اہل القرآن آمنوا واتقوا لفتحنا علیہم برکات من السماء. جے کر وستیاں والے گناہاں تو بچ کے راندے تا میں اللہ کریم پریشانیاں بھی دور کر چھوڑیندا، برکتاں دی بارشاں بھی نازل چاں کریندا، بشرطے کہ واتقوا گناہاں تو بچ دے. ساریاں کیوں پریشانیاں دور نہیں تھینیاں؟ گناہاں نال جو زندگی بھری ہوئی ہے. اگر انسان گناہاں تو بچ کے راوے اللہ پریشانیاں آپ دور کرے دے. تھکے تا نہ ہو. مثال سناواں چاہ ہن تک تا قرآن سنا ہے، ہن دل تھی دے حدیث سناواں چاہ. حدیث نو تے منے دے ہو. نبی پاک فرمایا آکو صلی اللہ علیہ وسلم تیرے بندے پہ ویندیاں سفر دے اندر تے ویندیاں ویندیاں آ گیا میہ تے طوفان تے بارش ہو، اندھاریاں آون لگ گئی، رستہ نظر کوئی نہیں پیا آندا. انہاں صلاح کیتی یارو اے سامنے غار نظر آندی پئی اے وچ وڑ ونجوں جو طوفان تے بارش کول تاں بچ ویسوں. جیرے ویلے طوفان مٹھا تھی گیا وت نکل کے تے اپنے رستے تے ٹر پوسوں. جیرے ویلے اندر غار وچ وڑن اللہ حکم دتا او پتھرا تو رڑنا شروع کرتے جلدی کر. پتھر رڑدا ہے رڑدا ہے رڑدا ہے آ کے غار دے منہ دے اوتے آ کے بند تھی گیا ہے. انہاں بچن دی کیتی تے میں دے اللہ انہاں کو ڈھکن دی کیتی. مرضی کہندی پوری ہوئی. او بچنا چاہندے ہن تے او ڈھکنا سمجھے دے ہو بند کرنا چاہتا ہے. او تا پناہ چاہتے ہیں، او پکا پکا بند کرنا چاہتا غار دے اندر. ہن زور لاون لگ گئے، پہلے نے بھی زور لائے یار تو بھی نالا زور لوا، دوجے بھی لائے، بتریاں نے رل کے تے زور لائے، لیکن اللہ دے حکم نال آیا ہویا پتھر ہٹدا نہیں.
ہوں یار وقت کوشش کرو وقت ٹرائی کی امپاسبل اوہو ہٹتا نہیں آکھن لگے یار اساں تا وڈیاں طاقتاں لائیاں پتھر ہٹن وچ نہیں آیا ہن ساڈیاں طاقت توجہ جملہ سنا ساڈیاں طاقتاں تا مک گئیاں ہن اللہ والا ہیلا کرو ہوں کہندا ہیلا ہائے ہائے جیرے ویلے بندے دیاں طاقتاں مک ونجن وت اللہ لے ہیلے یاد آندے دن کہ بندے دے پوچھنے تے ونجو حال سنا یار کے بنائی کہ یار کوئی ڈاکٹر اساں نہیں چھوڑا دریے خان بھی کھڑائی سے ڈیرا اسماعیل خان دی ہسپتال بھی گھن کے گئے انہاں جواب دتا لاہور گھن کے گئے وڈی ہسپتال کمپلیکس اسلام آباد بھی گھن کے گئے ہاں کوئی ہسپتال نہیں چھوڑی کوئی حکیم نہیں چھوڑا کوئی ڈاکٹر نہیں چھوڑا کوئی طبیب نہیں چھوڑا تے کوئی مزار نہیں چھوڑا کوئی تویز کوئی دھاگا کوئی مادری نہیں چھوڑا پیسہ بھی ونایا تے ایمان بھی ہر شے ونیا ونجو کے جرویلے آ گئے میاں صاحب پوچھنے تے ونجن قاری صاحب ہونا پوچھنے تے ونجن میں پوچھنے تے ونجا تا آدن یار سارا جواب دیتے ہن دعا کر یاد ہے نا کیوں پتہ ہے نا جے ساڈیاں طاقتاں مک ونجن پر اللہ دیاں مکدیاں اللہ دیاں طاقتاں تا نہیں مکدیاں بندے آکھن لگے یارا ساڈیاں طاقتاں تا مک گئیاں ہٹدا نہیں پتھر ہن کچھ اللہ کریم والا ہیلا کرو کہ ہاں یار تو دعا کر ایک بندہ وچوں دعا کرن لگا آدے پروردگارا تینوں چنگی طرح تے پتہ ہے کہ میں کو مزدوری کراون دی لوڑ پے گئی ہے بازار وچوں ایک مزدور نپ کے گھن آیا اے کام کرنا ای کام کریندا رہی ہے تے جیرے ویلے کام مک گیا ٹرن لگا تے میں آکھا اے تیری مزدوری بندی ہے آکھن لگا اے تاں تھوڑی ہے میں آکھا نہیں میں پوری پیا دینا او آکھے ادھوری پیا لینا کیونکہ پہلے مکی ہوئی کوئی نہیں شریعت دا مسئلہ ہے بندہ پہلے مکا گھنے تاکہ بعد دا رولا نہ راوے آکھے تھوڑی ہے ادھوری ہے میں آکھا نہ پوری ہے رول مچ گیا ساڈا چھوڑ کے تے ناراض ہو کے چلا گیا اللہ میں اودی مزدوری نو ضائع نہیں کیتا میں کہ کیتا ایک بکری چا گھدیے اللہ برکت پائی تے ہور بکریاں تھی گئیاں بھیڑاں تھی گئیاں گاواں مجھاں اجر پورا بن گیا بڑیاں مدتاں تو بعد والا ہے آکھن لگا بندہ خدا دا کافی سارا ٹائم گزر گیا میں تیری مزدوری کیتی ائی او تھوڑی مزوری دے نامے تے میں نہیں گھدی تے ناراض ہو کے لگا گیا ہم ہن مجبور ہو کے آ گیا چلو اوہ چا دے میں کہا ہاں او تو کونی آکھے یار اوہ چا دے میں کہ کونی کہ یار اگے تو میں ناراض ہو کے گیا ہم جو تھوڑی ہے ہن اکا مکروے میں کہا نہیں اے اجڑ گھنوان کیڑی شے اس کا یار مذاق تا نہ کر میرے نال گپ تا نہ کر وگتی تا نہ کر میرے میں کہا نہیں بندہ خدا دا اللہ برکت پئی تیری مزدوری دے اندر اے اجڑ گھنوان اے میرا اللہ جے کر میں او کو اجڑ نہ دیں دو میرا کر تا کچھ نہیں سکدا کہ کر سکدا ہے میرا اللہ میں تے کو راضی کرن واسطے سارا اجر دے حوالے کر لیتا ہے جے میرا عمل قبول کیتا ہی اللہ اسے عمل دا واسطہ ہی سانو غار وچوں نجات عطا فرما ہاتھ منہ تے پھیرن جڑے ویلے اللہ فرمایا پتھارا دعا قبول کیتی تھوڑا پاسے تے تھی اللہ نو وسیلہ دتس اپنے عمل دا آکھو اپنے لوگ اپنے عمل دا وسیلہ نہیں دے دے ساڈے کول آیا بیٹھا ایک مستری صاحب میرے والد صاحب نے کہا ہاں جی سنا پلوٹ جو کیا ہمیں کیوں مستری صاحب سنے بلوٹ کیا ہمیں گھر لئی نال نہ کہ ہاں کیوں آکھن لگا تینوں کے پتہ محنتاں کیتی پین آکھن لگا محنتاں کیتی پین تاں بھی ہم میرے والد صاحب نے فرمایا واہ محنتاں او کیتی پین کم تیرا تھی وجہ
آپ محنت کرنے واسطے تیار نہیں، انہوں دی محنت تے ڈاکا پیا مرے دے، آپ محنت کرنا۔ والے صاحبوں نے فرمایا مستری صاحب ہن جو ساری دہاڑ کر کے آئے ہیں تے محنت مزوری کر کے 80-90 روپیہ دہاڑ ہی اس ویلے مستری دی، میں کو 80-90 دینے تھے، کیوں میں کیوں دے کہ ہاں تو آدھا ہے بھائی اپنی محنت میرے اپنے کول راوے دوجے کو نہ دیواں، تو اپنی محنت دوجے کو دیون واسطے تیار نہیں، جو میری محنت دا مینوں فائدہ ہوئے، جے انہاں محنتاں کیتیاں تا فائدہ انہاں نوں تھیونے، تینوں فائدہ کرنا محنت عمل کرتے آکھ اللہ تیری رضا واسطے کیتا ہے، جے قبول کیتا ہی تا عمل دا واسطے ہی ساری مشکلات دور فرما، پر ایویں کرنے واسطے تیار تو دعا کر بھائی دوجے بندے دعا کیتی اللہ تو چنگی طرح تے جاننے اپنی پتریر دے اتے میں غلط نظر رکھے دا ہم پتریر میں کو آکھن لگی بندہ خدا دا پیسے لگسنی، میں کہا ٹھیک ہے، محنت تے مزوریاں کیتیو، محنت مزوری کرن تو بعد اللہ سونے دے دینار سامنے چا سٹے میں اپنی پتریر دے آدھا ہاں ہوں تو میں تیری فرمائش پوری کی ہے، جلدی کر بھڑا کام کروں۔ آکھن لگی پتریرا غلط کام کرن واسطے تیار ہو کے آئے، فرمائش بھی میری پوری کی تھی پر ایک گل میری سن گن، اتق اللہ رب کا، ساری دنیا تو لکے کھلوتے ہوں پر اللہ کریم تو تعلق سکدے۔ مینو یاد آ گئے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دا فرمان، حضرت شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ بیان کرے نن کہ جر ویلے گھن گئی زلیخا حضرت یوسف علیہ السلام نو اندر سارے دروازے بند کر دیتے نو تے چونڈ دے اندر مٹی دا بنا ہویا بت پیا ہے، اون بت دے اوتے کپڑا چا سٹا ہی سو۔ حضرت یوسف علیہ السلام پوچھدے نو زلیخا اے کہ پئی کرے نی؟ زلیخا آکھن لگی یوسف میں تینوں برے کم دے پاسے دعوت دیونی ہے تے میں زلیخا نو بت کولو حیا دے۔ حضرت یوسف علیہ السلام طلب کے فرمایا او زلیخا تو مٹی دے بنے ہوئے بت کولو حیا کریں، جڑا سندا بھی نہیں تے دیکھدا بھی کوئی نہیں، جنوں پتہ بھی کوئی نہیں، تو مٹی دے بت کولو حیا کریں تے میں یوسف جیندے خدا دا حیا کیویں نہ کراں؟ نا میں یوسف دا اعلان سن، قال معاذ اللہ انہ ربی احسن مثواي انه لا يفلح الظالمون۔ اے بھی آکھن لگی پتریرا اللہ تو ڈر من، اللہ کریما جیرے ویلے تیرا نام سامنے آئے میں کمبن لگیاں، پتریر نو آکھم پیسے بھی تیرے ہوئے دینار بھی تیرے ہوئے تے میں توبہ پیا کرے نا، اج تو بعد میں غلط نظر کوئی نہیں رکھنی، اللہ میں تیرے در دی وجہ تو برا کام نہیں کیتا، یہ قبول کیتا ہی پروردگارا تے سانو غار وچوں نجات عطا فرما، اس عمل دا واسطے ہی اللہ پاک فرمایا پتھرا قبول کی تم دعا ذرا پاسے تے تھی ون بل پتھر پاسے تے ہٹے، انہاں کوشش کیتی نکلن دی اجن نکلن دا رستہ کوئی نہیں بنا، ہن تیجے نو دن تو دعا کر او پتھر او اللہ پاکا، تیجا بندہ انہوں دعا پیاں کریں دے میرا اللہ پروردگار، دعا کہہ دے تو منگتا پہ کہہ دے تو جھولی کہہ دے ادموں، یہ سارا قصور ہے، ایوں قصور ہے ساڈا، ایوں قصور ہے ساری جماعت شاہد تو عید و سننا دا، آسانے جڑے ویلے مشکل آوے تا کہندے کوئی منگو، اس سے وجہ تو لوگ جھڑا کریں سارے نال۔ اللہ خیر اے میرا اللہ چنگی طرح تے کو پتہ ہے کہ میں اجڑ رکھا ہویا ہے بھیڑاں تے بکریاں دا، تے وہ نام انہاں کو چھیڑن واسطے
تے ہکڑی وار جرلے چھیڑ کے گن گیا اپنے اجڑ کو تے چنگا ٹوٹا پرے نکل گیا اللہ جرلے میں ول آیا تے نماشاں ٹل گئیاں دودھ کڈھاں ڈو کے دودھ چو کے پیالے وچ پا کے آدھا تئی میری جو پہلے بڑھڑے ماں پیو کو پلیندہ ہوندا ہم تے بعد وچ اپنے بچیاں بالاں کو تے گھر والی کو لیندہ ہم اللہ پاکا دیر جو تھی گئی جرولے ماں تے پیو دے کول پہنچا دینا اماں بھی بڑھڑی ستی پئیے تے ابا بھی بڑھڑا ستا پیے میں نال کھڑو گیا میں کو گھر والی آکھن لگی بیوی او یار ماں پیو جو ستے پہن بالاں کو چڑے جو سارے دین دے بھکے تسن میں کہا کوئی نہ جے تھوڑی ماں پیو دی خدمت نہ ہوئے او تھوڑی بالا کو بھی کھیر نہیں پلاونا اے میدا اللہ تے کو چنگی طرح تے پتے میں پہلا ہاتھ وچ نب کے تے ساری رات انہاں دے کھڑڑے دے نال کھلوتا رہ گیا منجے دے نال کھلوتا رہ گیا کیوں کھلوتا رہیاں ہو سکدے متا رات دے کہیں ٹائم اکھ کھل ونجے میری ماں تے پیو دی تے آکھن پترا بھوک لگی آنن دی دیر بھی نہ لگے تے میں پیالہ پہلے اگوں کر دیواں اللہ میں ساری رات کھلوتا رہیاں ماں پیو دے سرانے تے کو راضی کرن واسطے اللہ جے میرا کھلونا منظور کی تئی اسے عمل دا واسطہ اللہ سانو غار دے وچوں نجات عطا فرما پتھر ہٹا بس ہاتھ منہ تے پھیرن دی دیر پئی اللہ فرمایا پتھر ہن غار دے منہ تے کھلوون دی اجازت نہیں اور انہاں اللہ رب کائنات نے قرآن پاک دے اندر اے نقطہ جرا سمجھایا اللہ دے پاک پیغمبر نے تشریح ہوندی کیتی ہے کہ او جرا بندہ جرا اپنی پتریر تے بری نظر رکھیں دا پر گناہ تو بچ گیا ول دعا کیتی تے اللہ کریم نے گناہ تو بچن والے دی پریشانیاں ساریاں دور چا کیتیاں او پتھر ہٹایا جو گناہ تو بچا تے پہلا جرا بندہ ہی جے اجر حوالے کر لیتا ہو جے حوالے نہ کریں دا تے گناہگار بندا سن دے پہ ہو حوالے نہ کریں دا تے گناہگار بندا پہلا بھی گناہ تو بچے دعا کیتی تے اللہ نے غار علی پریشانی انہاں دی دور چا کیتی ہے دوجا بندہ جڑا پتریر تے بری نظر رکھیندا اے گناہ تو بچے اللہ پریشانی دور چا کیتی ہے تیجا بندہ بھی گناہ تو بچے جے ماں پیو ناراض ہوویں دے مسلمانوں جیندے تے ماں پیو ناراض اللہ بھی ناراض اے بھی گناہ تو بچہ خدمت وچ کھلوتا رہے اللہ کریم نے اس کی پریشانی بھی دور کی تھی دعا قبول کی تھی پتھر ہٹ گیا مجلس لگی ہوئی ہے توجہ ہے نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دی مجلس لگی ہوئی ہے آپ دیکھ دیں جو حضرت ابو بکر صدیق یار غار آندا پیے رضی اللہ تعالی تے کلا نہیں اپنے بڑھڑے پیو کو بھی نال گدی آندا سوٹی دی ٹیک لا کے بڑھڑا پیو 80-90 سال دی عمر چٹے سفید والن تے اکھیاں کول بھی محتاج کمبدا نابینا ابا ابو بکر صدیق دا آندا پیا حدیث شریف وچ آیا موطا امام مالک اٹھا کے ویکھو نبی پاک جڑے ویلے ڈٹھے ابو بکر صدیق دے پین بڑھڑے پیو نو نال لا کے نبی پاک بے قرار ہو گئے بے چین ہو گئے آپ اپنی جات اٹھے تے بھج کے ابو بکر صدیق دے کول ہے حدیث شریف وچ آیا سیر دیاں کتاباں اٹھاؤ آپ دی چادر مبارک بھی موڈیاں تو ڈھے پئیے اور لنڈی والو اے چادر معمولی چادر نہیں اے چادر کوئی معمولی چادر تھا نہیں اے تا اور چادر ہے جہاں ذکر اللہ کریم نے قرآن پاک وچ کیتا ہے اللہ فرماتا ہے
ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا۔ چادر اوڑھن والے میرے پیغمبر قیامت تو نہیں قرآن پڑھیندا ویسی نا علماء دی موجودگی وچ بڑی ذمہ داری دے نال گل کر رہے ہیں۔ قیامت تک قرآن نہیں بلکہ قیامت دے بعد بھی قرآن پاک رہنا ہے۔ تو اللہ کریم قرآن پڑھن والے نو آکھنا ہے اقرا ورتقی، بعد ہی رہنا ہے حضرت، بعد جی قرآن راونے کلام الہی جو ہویا اقرا ورتقی، قرآن پڑھدا جا تے بہشت برین دی پوڑیاں تے چڑھدا جا۔ جتنے تک قرآن راونے نبی سونے دی چادر دا ذکر بھی نال نال پڑھیندا رہا سی قرآن وچ۔ آپ دی چادر شانہ والی زمین تے ڈھے پئیے، بڑے اونچے مقام والی چادر تلے ڈھے پئیے۔ آپ کول پہنچن تے پوچھدن صدیق خیر تے نا اپنے بڑھڑے پیو نو کیوں کھا کی تئی، اے جو اکھیاں کول محتاج ہے ٹرن دی طاقت کوئی نہیں، سوٹی دی ٹینک تے کمدا کمدا آندا پیے۔ حضرت ابو بکر صدیق نے رو کے جواب دیتا اللہ دے پیارے پیغمبر ساری عمرہ تہاڈی مخالفت کریندا رہی ہے، ساری عمرہ تانوں گالی کڈدا رہی ہے، ساری عمرہ تہاڈے تے فتوی لیندا رہی ہے، ساری عمرہ تہاڈے نال دشمنی کریندا رہی ہے، اج 80 سال دا دشمن ابا تے نبی دا کلمہ پڑھن آئے۔ لنڈی دے دوستو نبی سونے جرے ویلے یا گل سنی کلمہ پڑھن واسطے آئے، ساڈا بھی ماں پیو دے نال سلوک دیکھو، اور ساری زندگی دا کیریکٹر تے کردار دیکھو تے نبی سونے دا عمل بھی دیکھو۔ آپ نے رو کے فرمایا صدیق جے بڑھڑے پیو نو کلمہ بھی پڑھاونا اینو کیوں اوکھا کی تئی میں محمد نو آکھیا میں ٹر کے آواں۔ نعرہ تکبیر۔ تے حدیث وچ آئے آپ نے اندے موڑھیاں دے اوتے ہاتھ چا رکھا ہے تے فرمانے نبو قحافہ جینوں گالیاں کرنا ہونا آویں جیندے نال دشمنی کرنا ہونا آویں او محمد میں تے ساریاں غلطیاں تیریاں معاف پیا کرے نا۔ سچ فرمائے اللہ قرآن وچ ما ارسلناک الا رحمۃ للعالمین۔ اللہ کریم فرماندا ہے او خالص ایمان رکھنا تیرا کام ہے، گناہاں تو بچنا تیرا کام ہے، تے برکتاں نازل کر کے پریشانیاں دور کرنا میں اللہ کریم دا کام ہے۔ سبحان ربک رب العزت عما یصفون۔ اثراتی بھی جیسے تے پہنچنا ہے، اللہ الفاظ قبول منظور فرماوے۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت واوا مولا تیری شان، خالق نے مخلوق تمامی قدرت نال بنائی، خالق نے مخلوق تمامی قدرت نال بنائی، ہر جا نور اسے دا چمکے اس دی ہے روشنائی، ہر جا نور اسے دا چمکے اس دی ہے روشنائی، کائنات دے ذرے ذرے تے ہے اس دی شان، کائنات دے ذرے ذرے تے ہے اس دی شائی، آدم جن ملائک تے آدم جن ملائک تے ہر شیطان گئے بان، واوا مولا تیری شان، واوا مولا تیری شان، واوا مولا تیری شان، واوا مولا تیری شان، ہر جا حاضر ناظر ہکو رب ذل جلال، ہر جا حاضر ناظر ہکو رب ذل جلال، واحد لا شریک ہک اللہ ویکھیے قدرت نالی، باجو خدا دے کسنو طاقت کائنات سنبھالے، باجو خدا دے کسنو طاقت کائنات سنبھالے، او پانی تے زمین ٹھرائی، او پانی تے زمین ٹھرائی، تھما باج سما
شان واہ واہ مولا تیری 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 شان ویکھ قرآن حدیث دے اندر علماء سمجھاویں ویکھ قرآن حدیث دے اندر علماء سمجھاویں پاک محمد صلی اللہ علیہ وسلم اور پاک محمد سرور عالم مسئلہ بتلاؤں پیر پیغمبر سارے جے کر اپنا زور لگاؤں پیر پیغمبر سارے جے کر اپنا زور لگاؤں او مکھی ہک بنا نہ سکدے اور مکھی ہک بنا نہ سکدے خالق دا اعلان واہ واہ مولا تیری شان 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 اور غیر اللہ دے پوجا کرنے بڑی ہے گمراہی اور غیر اللہ دے پوجا کرنے بڑی ہے گمراہی اور قبراں تے شجراں دے اگے جھکنا ہے برائی اور مشرک تائیں کدی نہ بخشے اے فرمان لائی مشرک تائیں کدی نہ بخشے اے فرمان لائی اور معاشر نو اے مشرک اوسنی اور معاشر نو اے مشرک اوسن دوزخ ول چلان واہ واہ مولا تیرے معاشر نوے مشرک اوصل دوزخ ول چلان واہ واہ مولا تیری شان واہ واہ مولا تیری شان پیڑ دی خاطر کئی مل والے ایسے ڈھنگ لگاؤں پیڑ دی خاطر کئی مل والے ایسے ڈھنگ لگاؤں یاریاں کل چلیے جمعراتاں حلوے خوب اڑاؤں اور یاریاں کل چلیے جمعراتاں حلوے خوب اڑاؤں اور نمیاں نمیاں بدتاں جوڑن رب تو نہ شرماون اور نمیاں نمیاں بدتاں جوڑن رب تو نہ شرماون اور پیڑ دی خاطر دین نبی دا کر دیتا ویران واہ واہ مولا تیری شان واہ مولا تیری شان شان واہ واہ مولا تیری شان واہ واہ مولا تیری شان شان واہ مولا تیری شان واہ مولا تیری شان واہ مولا تیری شان واہ مولا تیری شان خالق نے مخلوق تمامی قدرت نال بنائے خالق نے مخلوق تمامی قدرت نال بنائے ہر جنور سیدا چمکے اس دے ہے روشنائی ہر جنور سیدا چمکے اس دے ہے روشنائی ہر کائنات دے درے درے ہوتے ہیں اس دی شاہی ہر کائنات دے درے درے ہوتے ہیں اس دی شاہی آدم جن ملائک تے ہر شیدا ہے نگبان واہ مولا تیری شان او بابا مولا دے شکو رب ذل جلال ہر جہاضر ناظر ہکو رب ذل جلال او وحدہ لا شریک پانی تے زمین تھرائی پانی تے زمین تھرائی تھمے بعد سمان واہ مولا تے شان او بابا مولا تے شان واہ مولا تے شان واہ مولا دے شان ویکھو قرآن حدیث دے اندر علماء سمجھاویں شاید بنا رب نو بکا مسئلہ یا زلدا اللہ دے جمر باج کوئی برگ نہ حلدا حلدا یتدا حکم جدا رب دائے چلدا حلدا یتدا حکم جدا یس دائے چلدا اللہ دی قدرت دے عجب ویکھ نظارے
اوے اللہ دی قدرت دی عجب ویکھ نظارے، اللہ دی قدرت دی عجب ویکھ نظارے، ہر وقت مقررہ تے پیا چن نو ابھارے، ہر وقت مقررہ تے پیا چن نو ابھارے، باغاں دے اندر رنگ بھری ویکھ بہارے، باغاں دے اندر رنگ بھری ویکھ بہارے، جھیلاں دے اندر جلوہ نما پھل جے کنول دا، جھیلاں دے اندر جلوہ نما پھل جے کنول دا۔